یاد زمانہ صدیاں تائیں، کوئی کار ایہو جیہی کر جائے۔ کرے یاد زمانہ صدیاں تائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، حمد باری تعالیٰ توں اسی براڈ دا آغاز کر رہے ہاں۔ امید ہے کہ تسی سارے افطاری کر کے فری ہو چکے ہووو گے اور اللہ دے بابرکت نام توں پھر آغاز کر دینے کہ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا، روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا، تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا، کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ تے کیوں پیار کردے نے کہ پہلیاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ہن اے ہر بندہ گناہواں دے وچ رچیا، ہن کیوں نہیں وگڑدا سیاہ کار دا منہ؟ حافظ قسم خدا دی ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے نا یار دا منہ۔ جناب محترم، نہایت شکر گزار ہاں جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نے۔ میں جناب میری یوٹیوب فیملی، میں شکر گزار ہاں انہاں دا، جیہڑے جناب خیال ٹی وی نوں وی وزٹ کر رہے نے اور اس توں علاوہ پنجابی وسیب تے روزانہ تشریف لے کے آ جاندے نے۔ تے جناب محترم، رمضان المبارک الحمدللہ اپنے منزل دی طرف گامزن نے اور تسی رمضان المبارک دیاں جیہڑی سعادتاں نے اوہ حاصل کر رہے ہووو گے۔ بیک گراؤنڈ دے بارے ضرور دس دینا، ایہنوں ریموو کرنا ہے کہ بیک گراؤنڈ صحیح ہے، ایہدے بارے تسی ضرور دس دینا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، ویلکم جی آیاں نوں، خوش آمدید تہانوں آکھنے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال چال ہے آپ کے؟ الحمدللہ جی، میں خیریت نال ہاں اور دعا گو ہاں کہ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ براڈ کا نوٹیفکیشن نہیں آیا ابھی۔ اچھا، براڈ دا نوٹیفکیشن تہانوں نہیں آیا، ہو سکدا ہے باقی لوکاں لئی وی نہ گیا ہووے۔ بہرحال، تسی بیک گراؤنڈ دے بارے مینوں ضرور دس دینا کہ بیک گراؤنڈ کس طریقے دا۔ جی، بیک گراؤنڈ بہت ہی زبردست ہے، ماشاءاللہ جی، بے حد شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ آواز دے بارے وی ضرور آگاہ کر دینا۔ جناب، بے حد شکریہ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم جناب ہو گیا تہانوں۔ اج تیسری جناب افطاری اسی کر کے الحمدللہ اللہ پاک دی مہربانی دے نال، جناب نصیباں والیاں دے حصے چ رمضان المبارک آیا ہے اور ایہدیاں سعادتاں توں بھرپور فائدہ حاصل کرو۔ میں جناب شعر وی شامل کرنے نے، نعتیہ کلام وی ہے میرے کول، اور اس توں علاوہ گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے دی۔ ایسا لگ رہا ہے کہ ابھی صبح صبح کا ٹائم ہے۔ جی، صبح صبح the time تے بالکل وی نہیں ہے، تے جناب رات the time. بہرحال میں تہاڈے کول تھوڑی دیر واسطے اجازت لینا، اس توں بعد انشاءاللہ تعالیٰ تہاڈے نال لوٹ کے آؤنا واپس۔ آ جاؤ جی، بیٹھو تسی۔ انشاءاللہ تعالیٰ میرے کول مہمان نے، مہماناں توں فری ہو کے تہاڈے کول واپس آ رہے ہاں۔ تسی کتے وی نہیں جانا، ویکھدے رہنا، سندے رہنا اپنا دوست محمد علی خضر دے نال پنجابی وسیب۔ میں براڈ دا آواز میوٹ کر رہا، تے تسی میرے نال ہی رہو گے۔ پریتم کمبوج آئے نے جناب، سانجھے پنجاب، چڑھدے پنجاب توں آئے نے۔ اک منٹ جی، چڑھدے پنجاب توں آئے نے۔ میرا براڈ بند کرن تے دل نہیں کر رہیا کہ کافی لوکاں دا جم غفیر ہو گیا۔ بہرحال مینوں مجبوری، مینوں بند کرنی پونی۔ میں بعد وچ تہاڈے نال لوٹ کے واپس آؤنا۔ میں اندر آواز میوٹ کر رہا۔ جی، welcome back جناب۔ تہاڈا میں معذرت خواہ کہ میرے کول کجھ مہمان آ گئے، جیہدی وجہ نال مینوں اوہناں نوں ٹائم دینا پیا اور میں براڈ توں ہٹ گیا۔ آواز آ رہی تہانوں؟ اگر آواز آ رہی تاں آپاں گفتگو دا سلسلہ فیر اگے لے کے چلدے آں۔ بے حد شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے تشریف فرما ہو رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اچھا جناب، جیہڑے لوک نویں آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے پرانے ہو جناب، مینوں براڈ نوں لائک کر دینا، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہوندا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے پنجابی وسیب دے نام، اپنا خیال ٹی وی دے نام توں تسی پنجابی وسیب ویکھدے پئے ہو، اور خیال ٹی وی نوں ضرور اک واری جا کے وزٹ فرما لینا۔ اللہ پاک تہانوں دین دنیا دی بھلائی عطا فرماوے۔ تے جناب، دو چار شعر سنو تے لطف اندوز ہو جاؤ۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈے نال براڈ تے رکے رہے۔ اور باقی جو دوست جتنے کہ آ رہے نیں، اک واری ٹھہر جا، میں مڑ تینوں سد کے آکھنا۔ جیہڑا پھل وی پھل کے پھلدا، جیہڑا پھل وی پھل کے پھلدا اے، اوہدا رابطہ شاخ دی کٹ جاندا۔ دم آخری بلبلے سبق دتا، جیہڑا پھلدا ہو چوڑ چپٹ جاندا۔ اور جیویں 14ویں نوں پچھے چن پھلکی، آپے گھٹدا گھٹدا گھٹ جاندا۔ ناصر شاہ، بس ایہو ہی سمجھ لے توں، جدوں پھلے غبارہ تے پھٹ جاندا۔ جناب، بے حد شکریہ۔ کیہڑے کیہڑے لوک جناب ساڈے نال میرے براڈ تے رکے رہے، باقی چلے گئے میرا خیال ہے۔ بہرحال، تہانوں ڈسٹربنگ ہوئی، اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ میرے کول کجھ مہمان آون دی وجہ توں تے جناب میرے کول اک زیرو شو ہو رہیا ہے۔ بہرحال، کوئی گل نہیں، آ جان گے جناب، آہستہ آہستہ جیہڑے سارے لوک نیں اوہ ساڈے کول دوبارہ تشریف لے کے آ جاون گے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب، کوئی نہیں، کوئی نہیں، کوئی بات نہیں جی، کوئی بات نہیں، بے حد شکریہ تہاڈا۔ جناب، ساڈے نال آئے نیں جناب سنی بھگت آئے نیں ساڈے نال انڈیا توں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ بے حد شکریہ جناب، چڑھدے پنجاب توں نیں ساڈے نال سنی بھگت صاحب۔ اور دو چار شعر سماعت کرو، شعر سن کے لطف اندوز ہو جانا۔ اور شعر سنسو تے ان شاء اللہ تعالیٰ لطف آ جاسی۔ ہم براڈ پہ ہی ہیں جی، بالکل تسی جناب براڈ تے ہو۔ مٹھا بول جے کوئی بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ اک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا۔ میں آپ کو شاعری بھیجی تھی۔ جناب، ہوندا اس طریقے کہ میرے نوں تھوڑی مصروفیات ہوندی، میں نا وقتی طور آ جانا براڈ تے، دن نوں تھوڑی جہی مصروفیات وی ہوندی، جیہدی وجہ نال شاید میری نظر توں نہ گزری۔ دوبارہ تسی بھیج دینا میرے کول، صبح دی براڈ چ آپاں شامل کر لواں گے۔ بھکھ دے مارے کمبدے پنڈے مالکاں دی خدمت دی خاطر بجلی وانگر پھردے نیں۔ اور اسی اک دن نا دو چار نظماں پڑھ رہیا سی میں نا، اوہ اک واری میں شامل کراں، تسی سنو گے تے تسی بڑے لطف اندوز ہووو گے۔ اوہ جناب بڑی اچھی ہائی غزلاں ہن دو چار۔ ویکھن نوں رب سوہنے جینوں اکھ سلامت دتی ہووے، اوہنوں 100 کوہاں توں اپنے گھر دا بوہا دسدا اے۔ کل آپ فری ہو کے کال کرنا۔ بالکل جناب، میں تہانوں سنی بھگت صاحب، میں تہانوں ضرور کال کراں گا کل۔ میں تہانوں بالکل ضرور کال کراں گا، اپنی ڈسکس ہو جاوے گی، گل بات ہوئے گی، اوہدے مطابق فیر آپاں شاعری وی شامل کراں گے۔ بالکل جناب، ساڈے کول ابیات نیں کجھ، ایندا انکھ محبت جناب، نظم دا، غزل دا عنوان ہے محبت۔ محبت عبادت نہیں من لیا، محبت عبادت دا حصار تے ہے۔ جناب، قرضہ، عنوان ہے قرضہ۔ اور تیری گل وی ٹھیک ہے، قرضہ ادھی بھیک ہے۔ تیری گل وی ٹھیک ہے، قرضہ ادھی بھیک ہے۔ اور اکھ، نظم دا عنوان ہے اکھ۔ ویکھن نوں رب سوہنے جینوں اکھ سلامت دتی ہووے، اوہنوں 100 کوہاں توں اپنے گھر دا بوہا دسدا اے۔ اوہنوں 100 کوہاں توں اپنے گھر دا بوہا دسدا اے۔ اور مشورہ غزل دا عنوان ہے۔ جسم سنوارن دے لئی حدوں ودھ نہ سوچو، جسم سنوارن دے لئی حدوں ودھ نہ سوچو۔ جسم تے اک دن مٹی ہو جانا اے۔ روح سنوارن بارے سوچو بھلیو لوکو۔ سوہنے سائیں تائیں تاں روحاں نے ہی جانا اے۔ جناب، سانجھے پنجاب توں پریتم کمبوج صاحب آئے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ پہلے وی تسی آئے اور چلے گئے۔ ہویا اس طریقے کہ میرے کول مہمان آ گئے، میں فیر براڈ بند نہیں کیتی، اس واسطے بند نہیں کیتی کہ چلو جناب، چلو، براڈ تے میرے دوست ہے نیں، اوہ اک دوسرے نال گفتگو کردے نیں، تے اتنے چر میں وی لوٹ کے آ جانا واپس۔ میں جناب لوٹ کے آ گیا واپس، تہاڈا بے پناہ شکریہ۔ اج دے سمیں دا چنڈیا ہویا، حرص ہوس دا ڈنگیا ہویا، لالچ لوبھ دی ڈاکے چڑھیا گبھرو پتر۔ شعر سن کے ایہدے تے توجہ کرنی جناب، بڑا توجہ دا طالب ہے شعر۔ جزاکم اللہ خیر، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اج دے سمیں دا چنڈیا ہویا، حرص ہوس دا ڈنگیا ہویا، لالچ لوبھ دی ڈاکے چڑھ کے گبھرو پتر اپنی بڈھی ماں نوں جا کے اولڈ ہوم وچ چھوڑ آیا سی۔ اپنی بڈھی ماں نوں جا کے اولڈ ہوم وچ چھوڑ آیا سی۔ سال چھماہی اک دو واری حال حوالہ پچھ آؤندا سی۔ اک دن اوہنوں ٹیلی فون دی کال آئی پئی، اوہدی ماں بیمار پئی اے، آخری ساہواں تے لگدی اے۔ اوتھے جا کے اس وچاری ماں دے کولوں پتر پچھیا، کسے شے دی کوئی ضرورت دسو ماں جی۔ ماں نے آکھیا، توجہ کرسو جناب، ماں نے آکھیا، ابھی کوئی اور بیک گراؤنڈ لگا لیں۔ جناب، ایہہ بیک گراؤنڈ نہیں صحیح لگ رہیا تے فیر تسی مینوں دس دینا، جیہڑا بیک گراؤنڈ صحیح لگے میں اوہی بیک گراؤنڈ لا لاں گا۔ ایہہ صحیح ہے جی۔ لو جی، ایہی اپنا ڈن ہو گیا جی۔ جناب، بالکل جناب۔ لو جی، ہن تہانوں آواز آ رہی ہونی ہے۔ اوہ میں بیک گراؤنڈ دور کیتا نا، میوٹ ہے جی، بالکل جی۔ ہن تہانوں آواز آ رہی ہونی۔ میں اوہ، آپ کی آواز بند ہو گئی تھی۔ اوہ جی، تسی مینوں دس سکدے آ، مینوں پتہ نہیں لگا، میں ایہہ بیک گراؤنڈ ہٹاون لگیا، ہن میوٹ ہو گیا جناب۔ تہاڈا بے پناہ شکریہ جناب۔ اوکے جی، اوکے، اوکے، ڈن ہو گیا۔ تے میں شامل کر رہیا، اب آواز آئی ہے۔ بے حد شکریہ تہاڈا محمد فیض عطاری صاحب، پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ نہ چانن ہے ذرا نہ سوجھلا ہے، کیویں مناں میں دن چڑھدا پیا ہے۔ نہ چانن ہے نہ ذرا سوجھلا ہے، کیویں مناں کہ دن چڑھدا پیا ہے۔ کتے کل شہر نوں ہی کھا نہ جاوے، کتے کل شہر نوں ہی کھا نہ جاوے، جیویں دریا نوں لگی ہوئی ڈھاہ اے۔ کیویں ہوئی اے میرے گھر دی حالت، جیویں نیاں نوں کلر کھا گیا، جیویں نیاں نوں کلر کھا گیا۔ جناب محترم، پیارے دوستو، جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو، تہاڈے تعاون دا بے پناہ شکریہ ہے۔ الحمدللہ، پنجابی وسیب چینل جیہڑا ہے، اوہ اپنا واچ ٹائم پورا کر رہیا ہے۔ اس توں علاوہ خیال ٹی وی یوٹیوب چینل، اوہدے اتے بھائی محمد عباس جیہڑے کہ جنہاں دا تعلق عمان دی سرزمین دے نال ہے، اوہ میری ہر ویڈیو واچ کر رہے نیں، ہر ویڈیو دے تھلے اوہناں دا کمنٹ آ جاندا ہے۔ بھائی محمد عباس تے محمد شوکت بھٹی صاحب، اوہ جناب کافی تعاون فرما رہے نیں، اللہ پاک سلامت رکھے۔ آج کا ولاگ کمال کا تھا۔ جی، کمال دا نہیں، ساڈا ہی ولاگ آ، کمال نوں اسی کوئی نہیں، اسی سدیا ہی نہیں اوہنوں اس ولاگ وچ۔ کمال دا نہیں، اج ساڈا ولاگ آ۔ تے ایہہ بڑا سوہنا لگا تہانوں ولاگ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں، اور سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ سوچاں، VIP، VIP تھا ولاگ، بالکل جی، VIP vlog آ، بالکل تہانوں چنگا لگا۔ تہاڈا بے حد شکریہ، فیاض عطاری صاحب۔ میرا سارا دن نا یوٹیوب تے گزر جاندا اے۔ ویری گڈ جی، ویری گڈ، ویری گڈ۔ پریتم سن کے جناب پریتم، بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں، اور حرص ہنیری دے وچ اپنے دل نوں سانبھ سنبھال رہیا ساں۔ مستقبل دے مہکاون لئی، مستقبل دے مہکاون لئی میں پھلواری پال رہیا ساں، اور جھول ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں۔ جھول ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں، اور صبر کنایت نال میں سجنا ہر پل مالا مال رہیا ساں۔ تھوڑ جدوں سی مہر وفا دی، میں اودوں خوشحال رہیا ساں۔ تھوڑ جدوں سی مہر وفا دی۔ اور اک چھوٹی جیہی غزل، دو جناب لائناں دی غزل اے، سنسو۔ چنگی گل اے طالب نوں نہ روک دیو، چنگی گل اے طالب نوں نہ روک دیو، نہیں تاں پردے لہہ جاون گے کئیاں دے، نہیں تاں پردے لہہ جاون گے کئیاں دے۔ ایہہ غزل ہو گئی جناب۔ اور سن کے آہلنیاں چوں شوکر سپاں دی، سن کے آہلنیاں وچوں شوکر سپاں دی، چڑیاں دے کئی ڈار اچالا کر گئے نیں، چڑیاں دے کئی ڈار اچالا کر گئے نیں۔ سن کے آہلنیاں وچوں شوکر سپاں دی، چڑیاں دے کئی ڈار اچالا کر گئے نیں۔ اور جناب محترم، تہاڈا بے پناہ شکریہ۔ دو چار ماہیے نیں میرے کول، اور ماہیا وی سن لینا۔ لا بھاگ ریاست نوں سوہنے سائیاں وے، کر پاک سیاست نوں۔ لا بھاگ ریاست نوں، کیوں جی؟ لا بھاگ ریاست نوں سوہنیا سائیاں وے، کر پاک سیاست نوں۔ کجھ تگڑا ہو ماہیا، گزرے ویلے دا نہ رونا رو ماہیا۔ کجھ تگڑا ہو ماہیا، تیری نذر شعر۔ کجھ تگڑا ہو ماہیا، با ادب، با ملاحظہ، ہوشیار۔ تیری نذر اک شعر کر رہیا، با ادب، با ملاحظہ، ہوشیار۔ شعر نوں شعر آ رہیا، سنیں کہ جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، آ میرا چانن اکھیاں دا۔ تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن۔ کجھ تگڑا ہو ماہیا، گزرے ویلے دا نہ رونا رو ماہیا۔ واہ جی واہ، کیا بات ہے جناب، تہاڈی وی کیا بات ہے پریتم کمبوج، بھائی محمد فیض عطاری صاحب۔ اگلا سنو کہ گل اوہدی پوری اے، گل اوہدی پوری اے، یاری پھلاں دی ساڈی مجبوری اے۔ یاری پھلاں دی ساڈی مجبوری اے۔ پئے ہسدے وسدے ساں، جنگ پرائی نوں گل پا کے اجڑے آں۔ جنگ پرائی نوں گل پا کے اجڑے آں۔ اور ہر حیلے جیندی اے، عزت مر جاندی تاں قوم مریندی اے۔ ہر حیلے جیندی اے، عزت مر جاوے تاں قوم مریندی اے۔ اور عملاں دی شامت ہے، اپنا جیون ہی بن گیا قیامت ہے۔ ایہہ عملاں دی شامت ہے، اپنا جینا وی بن گیا قیامت ہے۔ نہیں ساڈے گماناں وچ، کتنے پینڈے نیں جڑے ہوئے مکاناں وچ۔ ساہ لینا عذاب ایتھے، ساہ لینا عذاب ایتھے، ساہ لینا عذاب ایتھے۔ تساں آؤندے نہیں، تسی تاں آؤندے نہیں، اجڑن دے خواب ایتھے۔ ساہ لینا عذاب ایتھے، ستیاں آؤندے نیں اجڑن دے خواب ایتھے۔ اور سختی جھلدے نیں، کوئی سختی جھلدے نیں، بال غریباں دے رل رل کے پلدے نیں۔ کوئی سختی جھلدے نیں، ماہیا ویکھ کیڈا سوہنا اے۔ کوئی سختی جھلدے نیں، بال غریباں دے رل رل کے پلدے نیں۔ اور کر مان نہ اتنا وی، کر مان نہ اتنا وی، اولاد کسے ویلے ہوندی اے فتنہ وی۔ کر مان نہ اتنا وی، اولاد کسے ویلے ہوندی اے فتنہ وی۔ چنگا رہ جاندا، چھڈ کے سو بہوا ہکے بوہے بہہ جاندا۔ کوئی چنگا رہ جاندا، ماہیا سنو، ماہیے تاں سنن نال جناب تعلق رکھدا اے۔ چنگا رہ جاندا، چھڈ کے سو بوہا، اکے بوہے بہہ جاندا۔ اور گلاں نہ سنایا کر، گلاں نہ سنایا کر، خیش قبیلے نوں کجھ کر کے وکھایا کر، ہیں؟ گلاں نہ سنایا کر، خیش قبیلے نوں کجھ کر کے وکھایا کر۔ ایہہ نویاں مرضاں نیں، ایہہ نویاں مرضاں نیں۔ اچھا جی، اچھا، واہ واہ، ماشاءاللہ، بہت خوب۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ نویاں مرضاں نیں، پتلی کر چھڈیا بندیاں نوں غرضاں نے۔ نچی جاندے نیں پتلی وانگوں۔ ایہہ نویاں مرضاں نیں، پتلی کر چھڈیا بندیاں نوں غرضاں نے۔ اور ماہیا وکھیا کہ ایڈا سوہنا اے کہ لگدا اے ڈر ماہیا، لگدا اے ڈر ماہیا، شاماں توں پہلے آ جاویں گھر ماہیا۔ کوئی لگدا اے ڈر ماہیا، شاماں توں پہلے آ جاویں گھر ماہیا، دکھاں دے سائے نیں۔ ہائے پریتم کمبوئی سن کے، دکھاں دے سائے نیں، بھوتے چہرے بندیاں دے وٹائے نیں۔ جے مرن توں نہ ڈردا، جے مرن توں نہ ڈردا، انج کدی وی اوہ قسطاں وچ نہ مردا۔ انج کدی وی اوہ قسطاں وچ نہ مردا۔ ہر پاسے ہاڑے نیں، کیہڑے کڑمے نے آ پائے پواڑے نیں۔ ہر پاسے ہاڑے نیں، کیہڑے کڑمے نے آ پائے پواڑے نیں۔ ہر پاسے دھوں ماہیا، ہیں؟ ہر پاسے دھوں ماہیا، کہیں نے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ ہر پاسے دھوں ماہیا، جدے میں ویکھاں اگوں دسنا ایں توں ماہیا۔ ہر پاسے دھوں ماہیا، ہر پاسے دھوں ماہیا، جدھر میں ویکھاں اگوں دسنا ایں توں ماہیا۔ گڈ، گڈ جناب، گڈ، گڈ۔ ہر پاسے دھوں ماہیا، کنے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ اور کوئی دکھ دا دھوں ماہیا، جیہڑے پاسے ویکھاں اگوں دسنا ایں توں ماہیا۔ اج کیہندی واری اے، اج کیہندی واری اے، گلشن دا راکھا لئی پھردا آری اے۔ اج کیہندی واری اے، گلشن دا راکھا لئی پھردا آری اے۔ اور جیوندا اے نہ مردا اے، اپنے سائے توں ہر بندہ ڈردا اے۔ جیوندا اے نہ مردا اے، اپنے سائے توں ہر بندہ ڈردا اے۔ اور حیران کھلو گئے نیں، موم دے پتلے وی اج پتھر ہو گئے نیں۔ حیران کھلو گئے نیں، موم دے پتلے وی اج پتھر ہو گئے نیں۔ اور گل دلوں مکا لئی اے، اپنے موڈھے تے تاں سولی چا لئی اے۔ نکی جیہی عرضی اے، منے نہ منے ایہہ اوہدی مرضی اے۔ منے نہ منے ایہہ اوہدی مرضی اے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نکا جیہا ماہیا اے۔ نکا جیہا ماہیا۔ آج تو کمال کر دیا ہے جی۔ اپنا پریتم کمبوج، تسی کمال ہو، تہاڈیاں سماعتاں کمال نیں، تسی سندے پئے۔ میرے کول ماہیے ہور وی بڑے نیں، ماہیے میرے کول ہور وی بڑے نیں، ماہیے میں تہاڈے نال جناب سانجھے وی کرنے نیں۔ بولیاں وی نیں میرے کول، ماہیے وی نیں۔ اور نکی جیہی عرضی اے، منے نہ منے ایہہ اوہدی مرضی اے۔ رستہ بھل گئے آں، کوئی رستہ بھل گئے آں، پینڈا نہیں مکیا، راہواں وچ رل گئے آں۔ کوئی رستہ بھل گئے آں، پینڈا نہیں مکیا، راہواں وچ رل گئے آں۔ سب لہہ گئے جھاکے نیں، دنے دوپہرے وی پئے وجدے ڈاکے نیں۔ سب لہہ گئے جھاکے نیں، دنے دوپہرے وی پئے وجدے ڈاکے نیں۔ شعر ماہیا وکھیا اے، کیڈا سوہنا ماہیا اے۔ ہر پاسے رائفلاں نیں، ہر پاسے رفلاں نیں۔ مڑ میں اگوں تینوں ویکھی دسدا۔ میں ماہیا پڑھدا پیا، عوام سندی پئی۔ ہر پاسے رفلاں نیں، چالا کی پھڑیا بندیاں دیاں نسلاں نے۔ اور جبھ اوہنے سیتی اے، ہنجوں اکھیاں چوں تاں ہجرت کیتی اے۔ پریتم کمبوج، بے حد شکریہ۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا جناب، مینوں سمجھ نہیں آ رہی کہ لوک آندے نیں براڈ تے، لائک کرن توں بغیر ٹر جاندے نیں۔ تسی بھئی کیوں ہسدے پئے ہو؟ ایہہ تاں بڑے ہسنا۔ چلو، ایہدی آواز جس نے میں آواز۔ جنت دی چھاں ورگا رشتہ کوئی نہیں جے دنیا وچ ماں ورگا۔ سب رنگ پہچاندا اے، سب رنگ پہچاندا اے، اپنیاں رمزاں نوں اوہ آپے جاندا اے، اپنیاں رمزاں نوں۔ ماہیا سن کے، ماہیا سن کے، سناؤ، سناؤ جی ماہیا، میں سن رہیا۔ ماہیا سن کے جناب، کی دیسیں جواب اوتھے، ظاہر باطن دا ہونا اے حساب اوتھے۔ ماہیا سن کے، ماہیا سناؤ جناب، ماہیا۔ بیٹھاں چپ کر کے، سناؤ نا۔ رب توں ڈر ماہیا، ساڈے جیون دا انکار نہ کر ماہیا۔ سچ بولن سکھیا اے، تکیا اکھیاں دا کاغذ تے لکھیا اے۔ ہے تیرا کرم سائیاں، مینوں عطا ہویا سچیار قلم سائیاں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ ماہیے اتنے ہی آن۔ جتھے کوئی پچھدا نہیں تعبیراں نوں، جھلا اوتھے سفنے ویچن آیا اے۔ ماہیے اتنے تکر ای آن جی۔ اور میں بولیاں والے پاسے آ جانا، بولیاں میرے کول کافی ساریاں نیں، ابیات نیں کافی سارے۔ اور جتنے کہ لوگ مینوں سندے ہو، ویکھدے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے اک واری ضرور چکر لا لینا جناب، اس تے اک نویں ویڈیو وی میں اپلوڈ کر رہیا، تھوڑی دیر توں بعد انشاءاللہ تعالیٰ آ جائے گی۔ پنجابی وسیب وی اپنا واچ ٹائم پورا کر رہیا اے، انشاءاللہ تعالیٰ بہت جلد تہاڈے تعاون نال۔ لوگ اس ٹائم نہیں آ رہے، مینوں پتہ اے۔ رات ترابیح توں بعد جدوں میں آواں گا نا، اودوں انشاءاللہ تعالیٰ لوگ تشریف لے کے آون گے۔ کہ پتہ نہیں مینوں دو شو ہو رہے نیں، یوٹیوب نوں میرے نال پتہ نہیں مسئلہ کی اے، لوگ زیادہ ہوندے نیں براڈ تے، لیکن دو شو ہو رہے ہوندے نیں یا زیرو شو ہو رہے ہوندے نیں، پتہ نہیں، مینوں سمجھ نہیں آئی کہ آخر کار ایہہ مسئلہ کی اے۔ جتنے کہ احباب میرے نال میری براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ براڈ نوں لائک کر دینا جیہڑے دوست آ رہے ہو۔ شہراں دے وسنیکو سجنو عیش کرو، میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ اور ایندے ول دھیان کسے وی نہیں دتا۔ جناب پریتم، ایہہ ہن نویں پریتم کیہڑے آئے نیں؟ پریتم کمبوز۔ ایہہ جناب اک ہور وی پریتم آ گیا ساڈے نال براڈ تے۔ تسی جناب اپنا ضرور نام دسنا۔ اک تے پریتم کمبوج اے، سانجھے پنجاب توں اک پریتم کمبوج اے جناب۔ ایہہ کیہڑا تھلے پریتم اک نواں آ گیا جناب، ایہہ ضرور دس دینا کہ تسی اوہی پریتم ہو، چڑھدے پنجاب والے ساڈے ویر پریتم ہو یا کہ نواں پریتم کوئی آ گیا، ایہہ ضرور سانوں دس دینا۔ شہراں دے وسنیکو سجنو عیش کرو، میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ ایہدے ول دھیان کسے وی نہیں دتا۔ سوچاں نے وی کئی بندے مروائے نیں، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا اے۔ میں تے چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں۔ پریتم کمبوج جی، میری دوسری I D ہے جی۔ اچھا جناب، تسی دو موبائلاں توں سانوں ویکھ رہے ہو جناب، بے حد شکریہ پریتم کمبوج تہاڈا۔ میں شکر گزار ہاں کہ جناب تسی ساڈی براڈ تے آندے ہو، ساڈا مان ودھیندے ہو، تہاڈا بے حد شکریہ۔ تے ایہہ تہاڈی دوسری I D ہے۔ جناب، اپنے سٹوڈیو تے ہو یا چلے گئے ہو، اپنیاں پیلیاں چ ہو، ضرور دس دینا۔ اور میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا۔ محمد ثقلین صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ۔ محمد ثقلین صاحب دا تعلق جناب سیالکوٹ دی سرزمین توں ہے۔ ایہہ اکثر ساڈے نال براڈ تے آندے نیں، اج وی براڈ تے تشریف لے کے آئے، تہاڈا بے پناہ شکریہ۔ یہ دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ جناب وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد ثقلین صاحب، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ براڈ نوں لائک کر دینا۔ خیال ٹی وی تے وی کدی کدی تشریف لے کے آیا کرو۔ محمد ثقلین نوں جناب میں ویکھیا اے، محمد ثقلین نال میری گل بات ہوندی رہی اے جناب واٹس ایپ دے راہیں۔ ایہناں دے تن بیٹے نیں ایہناں دے، اک دا نام جناب تصور علی اے، جیہڑا ساریاں توں چھوٹا اے، اوہدا نام تصور علی اے، اور دوسرے دو دا نام جیہڑا اے، میرے خیال اے کی دس رہیا، رضوان یا اس طریقے دے نام دس رہیا۔ دو بیٹے نیں، تن بیٹے نیں، اللہ پاک تناں بیٹیاں نوں سلامت رکھے۔ ثقلین صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اور شہراں دے وسنیکو سجنو عیش کرو، میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ اور ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا اے۔ اور بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس پاپ میوزک دیندے نیں، ڈسکو ڈانس پاپ میوزک دیندے نیں۔ اور مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی۔ ایک بیٹا جو بڑا ہے، اس کا نام ہے محمد سبطین۔ اچھا جناب، محمد ثقلین دا جیہڑا وڈا بیٹا، اوہدا ناں ہے محمد سبطین، اس توں جیہڑا چھوٹا بیٹا، اوہدا ناں ہے جناب علی حسنین، تے اس توں جیہڑا چھوٹا ہے، اوہدا ناں ہے تصور علی۔ اللہ پاک بھئی تیرے تناں بچیاں نوں اپنے امان چ رکھے، نظر بد توں بچاوے، شریر دے شر توں بچاوے اور اپنے قبیلے دا سردار بناوے۔ بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے حد شکریہ۔ تن آئی ڈیز ہیں۔ پریتم کمبوج آکھدا پیا کہ میریاں تن آئی ڈیاں نیں۔ تہاڈا بے حد شکریہ جناب پریتم کمبوج صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم سارے جتنے کہ میری یوٹیوب فیملی نیں، اللہ پاک میری یوٹیوب فیملی نوں اپنے امان چ رکھے، اپنے امان چ رکھے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور مکدا پیا نہیں آس امید دا پینڈا وی، اکھیاں دا پانی وی مک جاندا ہے، اکھیاں دا پانی وی مکیا جاندا ہے۔ اور ایہدا کوئی حساب کدے تاں کر ویکھو، بندیاں ہتھوں کتنے بندے موئے نیں۔ ایندا کوئی حساب کدے تاں کر ویکھو کہ بندیاں ہتھوں کتنے بندے موئے نیں۔ آمین جناب، آمین۔ آخر اک عدالت جیہی لگنی ہے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ اور اڈی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، ایہہ لگیا ہے اج میلہ انہاں اکھراں دا۔ پریتم کمبوج آکھدے پئے نیں جی، تین سے لائک دے کر دیے ہیں۔ تناں توں لائک کر دتا۔ جناب پریتم کمبوج صاحب، تہاڈا بے حد شکریہ۔ تن تاں تساں لائک کیتے نیں تے باقی دو کیہڑے خوش نصیب نیں جیہڑے جناب سانوں لائک کر گئے نیں۔ انہاں بندیاں نوں لبھنا، انہاں نوں سلیوٹ مارنا ہے کہ جیہڑے ساڈی براڈ تے آئے تے سانوں لائک we کر کے چلے گئے۔ تناں نوں، تن آئیڈیاں توں تے تساں لائک کیتا وے پریتم کمبوج صاحب۔ باقی دو لوک کیہڑے نیں؟ اوہ بندے جناب اگر لبھ جان تاں انہاں نوں سلیوٹ دے قابل نیں۔ ایہہ جناب، آخر اک عدالت جیہی لگنی اے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ اڈی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، لگیا ہے اج میلہ انہاں اکھراں دا۔ اور صدقے پنجتن پاک دے سوہنیا سائیاں وے، میرے دیس نوں محکم تے خوشحال رکھیں۔ ہم ہیں، کرو سلیوٹ۔ جناب، تہانوں سلیوٹ پیش کرنے آں محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ نعرہ حیدری، یا علی، یا علی۔ ماشاءاللہ جی، فیاض علی، مبارک، مہربانی جناب۔ بالکل جناب، مہربانی تہاڈی، سلیوٹ تہانوں اسی پیش کر دتا وے۔ اور جناب، اذاناں آنیاں شروع ہو گئیاں نیں۔ باقی دی جیہڑی براڈ ہے، ایہہ اسی ترابیاں توں فوری بعد لے کے، ہسدے رہو، وسدے رہو جی۔ اسی بالکل ہسدے پئے آں، وسدے پئے آں۔ ترابیاں توں فوری بعد لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا، یعنی کہ 9 وج کے 25-30 منٹاں تے۔ تے تسی تشریف لے کے آ جانا۔ اس وچ اسی گلاں باتاں کراں گے رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور ایہو جیہی گل کدی وی نہیں کرنی جیہدے نال جناب گل آندی، توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، کیونکہ ساڈی فیملی براڈ ہے، ایتھے لوک فیملی آندے نیں۔ ہیلو ثقلین جی، کیسے ہو جی برو؟ جناب پریتم کمبوج تہاڈا پچھ رہے نیں۔ پریتم کمبوج چڑھدے پنجاب توں نیں تے بڑے اچھے انسان نیں۔ اوہ جناب ثقلین دا پچھدے پئے نیں۔ ثقلین صاحب، جواب دیو تسی انہاں نوں، اوہ تہاڈا پچھدے پئے نیں۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ نوں لائک کر دتا زندگی چ پہلی واری۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ اور پریتم کمبوج، تسی آ کے جناب براڈ نوں لائک کیتا، اور جتنے کہ احباب میری براڈ تے رہے، تسی میرے جناب دل دے بہت قریب ہو۔ میں ہن براڈ بند کرن لگا کیونکہ میں کھانا کھانا ہے، کھانا کھاون توں بعد مسجد چلے جانا ہے۔ ترابیاں توں فوری بعد میں لوٹ کے آؤنا واپس تے آ کے اپنی براڈ دوبارہ۔ کس ٹائم لائیو کا بتایا ہے جناب؟ دوبارہ اسی ان شاء اللہ تعالیٰ 9 وج کے 25-30 منٹ تے میں دوبارہ لوٹ کے آ جاواں گا۔ اتنے چر ترابیاں جیہڑیاں نیں، اوہ ترابیاں توں فوری بعد ان شاء اللہ تعالیٰ، یعنی کہ 9 وج کے 30 منٹ تکر میں لائیو آواں گا۔ ضرور تشریف لے آنا، میں تہاڈا انتظار کراں گا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہیا کرو، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، اور اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے آؤ یار حوالے رب دے۔ جی پریتم کمبوج صاحب، اللہ پاک کا شکر ہے۔ جناب محمد ثقلین صاحب آکھدے پئے نیں پریتم کمبوج نوں۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا رب راکھا۔ Thank you ثقلین جی۔ ایہہ 9 وج کے تے 25-30 منٹ تے میں دوبارہ براڈ تے آ جاواں گا، تشریف لے آنا۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں وی اپنیاں دعاواں وچ یاد رکھنا۔ فی امان اللہ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔